ایہہ 60 دانہ اے۔ اوہ بس جی، ماڑا بندہ نئیں کھا سکدا۔ ایہہ 1400۔ ویکھو جی، پنج پنج۔ سعودی عرب دے۔ ایہدا کی لالا، چٹا کی ریٹ اے؟ لالا، کنے دی دھڑی اے؟ بزرگو، کی ریٹ لائی جے؟ ایہہ 300، 350۔ اچھا، ایہہ درجن 200 دی منڈی، ایہہ منڈی دے وچ بہہ کے، یعنی کہ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ اے کہ اج جمعہ مبارک اے۔ اللہ تعالیٰ سب نوں جیہڑا نا توفیق دیوے، پڑھن دی توفیق عطا فرمائے۔ نالے اج دوسرا روزہ اے ماشاءاللہ۔ تے انشاءاللہ منڈی چ آئے آں، فروٹ منڈی، تے فروٹ منڈی آ کے حالات ویکھیے کہ اج تہانوں مکس سودے جیہڑا وکھاواں گے، مکس جنے جو اے نا، کوشش کراں گے کہ سارے سودے نیں۔ تے انشاءاللہ کوشش، منڈیاں نے جیہڑا نا بڑا رش اے، لیکن سبزیاں نے کوئی رش نئیں، بالکل نارمل ریٹ اے، کوئی مسئلہ ای نئیں اے۔ ہاں، فروٹ آلی سائیڈ تے بہت تیز اے جیہڑا نا۔ تے اج 20 تاریخ اے، انشاءاللہ پوری ویڈیو ویکھے، پوری ویڈیو ویکھو گے تے انشاءاللہ تہانوں پورا مزہ آئے گا کہ کیہڑی کیہڑی چیز بازار وچ ایس ٹائم ریٹ کی چلدا پیا۔ ویکھو نا، میں گیٹ نمبر 3 تے کھڑا ہویا، ٹھیک اے نا؟ تے 3 تے جیہڑا نا بڑا رش ہیگا، بہت زیادہ حساب کتاب اے۔ کتھے گئے پپیتے آلے؟ بڑے پچھے جا بیٹھے جی۔ خیر؟ میں کہیا سر، پپیتا کی ریٹ اے؟ 350 کلو، 350۔ مالٹا؟ اچھا، کلو 100 روپے درجن۔ تے کھجور 1000 روپے دھڑی۔ ایہہ تھوڑی جیہی ماٹھی اے کھجور، ایہہ تاں واسطے اے، کیونکہ ویکھو نا، ایہدے، اچھا، ایہہ درجن 200 دی منڈی، ایہہ منڈی دے وچ بہہ کے، یعنی کہ نا، ہاں، ایہہ حالات ایس ٹائم جیہڑا چلدا پیا۔ باقی انشاءاللہ کوشش اے پئے، ٹھیک اے نا؟ حاجی صاحب، ایہہ کنے دھڑی؟ ایہہ 200 روپے دھڑی، اوہ 100 روپے دھڑی۔ ٹھیک ہو، ٹھیک اے۔ ایہہ ریٹ پتہ کر کے نا تے دسنا، فیر بعد چ گھڑی ٹھہر کے آنا۔ ٹھیک اے؟ اوئے۔ نئیں نئیں، اج اوہدے تاں بڑے مہنگے کم اے نا۔ اوہدے تاں کل دا بڑا مہنگا ہویا کم۔ سن لالا، کنے دی دھڑی؟ 300 دی دھڑی۔ بیر جیہڑا نا، بیر، کیونکہ بیر گھٹ تھوڑا جیہا چلدا اے روزیاں وچ، باقی سودے جیہڑا نا، دیگر سودے اوہ بہت زیادہ چلدے نیں۔ اوہ تھوڑا، لالا، کنے دی دھڑی اے؟ دھڑی 1250 دی۔ 1250 دی۔ اچھا، اگے نالوں کنا کو ریٹ the فرق پیا؟ مثال پہلے روزیاں توں کنا کو فرق پیا؟ فرق کوئی نئیں، اوہی ریٹ اے جیہڑے چل رہے۔ نئیں، جیویں روزیاں توں پہلے آیا، اوہی ریٹ اے، کوئی 19-20 دا فرق نئیں آیا۔ ٹھیک اے۔ ویسے روزیاں توں پہلے تاں بڑے نارمل ریٹ اے، لیکن ہن اوہ کہندے نیں۔ چلو، انگور لالا، کی ریٹ انگور؟ 550 نوں انگور، 550 نوں۔ اج ساڈا مقصد وی جیہڑا نا مختلف چیزاں دا تہانوں ریٹ پچھ کے دسیے کہ جیہڑا بازار دے وچ چلدے پئے، ایہناں دا کی حساب کتاب جیہڑا نا ایس ٹائم چلدا پیا۔ میں کہیا سرکار، کنے کنے دی پیٹی؟ ہیں؟ 1400۔ ہن تاں پہلے وچ آ گئے جے نا۔ 1400 دا جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ایکسپورٹ آلا جیہڑا نا اوہ وک رہیا۔ باقی دوسرے سودے جیہڑے نا تقریباً جیہڑے جنے وی مہنگے ایہدے ہن نا سودے فروٹ آلی سائیڈ تے، اوہ مہنگے ہن، اوہ سستے نئیں ہن۔ میں کہیا سر، السلام علیکم۔ کی اے جالی؟ 620 روپے۔ اوہی ریٹ چلدے پئے نیں کوئی۔ بس امروداں the rate بڑا اے وی۔ امرود، خربوزہ، ویسے ہور سیب بنے جا کے ویکھو، سیب دا کی حالات۔ ماڑا بندہ سنگھ نئیں سکدا کہ لا ای لوے۔ حقیقت جان۔ چنگی دھڑی the rate پچھ لے، توں حیران ہو جاویں ریٹ کی اے۔ ایہہ حالات ہن ایس ٹائم۔ ایہہ 60 دانہ اے، ایہہ 60 دانہ اے۔ کنے دا؟ 1100 روپے، 60 دانہ 1100 روپے دا۔ نئیں تاں ایہو ای جیہڑا نا بڑا نارمل ریٹ ہیگے سی۔ 60 دانہ کنے دا؟ 600، 1030، 1040، 1050، ایتھے تک وکدا پیا۔ کیونکہ اج ساڈا مقصد سی وی جیہڑا نا مختلف چیزاں جیہڑیاں نا مکس چیزاں the rate. چھوٹے بھائی، ایہہ سٹرابری کی ریٹ اے؟ بھاجی، 350 روپے۔ 350۔ ایہہ ویکھو نا، تھوڑیاں چھانٹاں ہن، 350 نوں جیہڑا نا۔ ہاں، ایہہ تے کوئی ایہہ نئیں ہوندا کہ کہو بس جی، ماڑا بندہ نئیں کھا سکدا، ماڑا وی کھا سکدا اے، امیر وی کھا سکدا اے۔ ایہہ کہو تسی کہ منڈی ایہہ سوچ کے جاؤ کہ نئیں جی، ایہہ تاں میں جا کے اوتھے نئیں خرید سکدا یا میں کھا نئیں سکدا۔ نئیں، اللہ تعالیٰ نے سب دا رزق پانی جیہڑا نا مالک دی ذات نے لکھیا ہویا اے۔ باقی تسی آؤ گے، تہانوں انشاءاللہ۔ لالا، چٹا کی ریٹ اے؟ چٹا 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ ایہہ تاں فروٹ چاٹ والا نہیں اے؟ فروٹ چاٹ والا ایس ٹائم 800، جتھے جیہڑا 600، 500، 400 وکدا سی، اوہ وی، یعنی کہ سودے جیہڑے نا فروٹ والی سائیڈ تے سارے مہنگے ہوئے نیں۔ اوہدے تاں بڑے سستے ہن، سبزی والے تاں کوئی حال ای نہیں۔ پھل مہنگا۔ ہیں؟ پھل مہنگا۔ پھل مہنگا اے، پھل جیہڑا نا، اوہ واقعی۔ میں کہیا سر، السلام علیکم، کی حال چال؟ ہور سر، میں کہیا ہور سر، کی حال، ٹھیک اے؟ میں کہیا انار دا وی کوئی ریٹ تھلے آیا کہ چنگا انار تاں؟ جیہڑا چنگا انار اے نا، ایہہ کندھاری 3000 دی دھڑی دے رہے آں۔ تے جیہڑا ہلکا اے، ایہہ 1000 روپے دھڑی اے۔ ایہہ ہلکا اے۔ چنگا انار وک گیا، ہن ٹائم اوور ہو۔ صبح۔ جیہڑا صحیح ٹف اے نا، 1000 روپے کلو ایتھے پیندا پیا اے۔ ہاں۔ ایہہ وی گل یار۔ لالا، کی ریٹ بیر؟ اچھا، ایہہ 300، 350، بس اینا ای فرق اے، 19-20 دا فرق جیہڑا نا، اوہ ہمیشہ چیز دا ہوندا اے، کیونکہ وادھا گھاٹا ہوندا اے۔ اگوں جیہڑا اے دوسرا کھجوراں دا جیہڑا ریٹ اے نا، اوہ وی مختلف ریٹ اے، چیزاں دا مختلف جیہڑے نا ریٹ اے، کیونکہ اوہ اک ریٹ نہیں اے وی اوہ اک ریٹ ہوون تے تہانوں دسیے۔ ایران دی ہور اے، عراق دی ہور اے، ایسے طریقے بس سعودیہ دی زیادہ جیہڑا آئٹم اے نا، اوہ سعودیہ دی آندی اے، ٹھیک اے نا؟ سیل؟ جی، جی۔ تے ایہہ ایرانی؟ ایرانی اک نمبر جیہڑی 600 روپے کلو، دو نمبر جیہڑی 500 روپے کلو۔ اچھا، جیہڑی اک نمبر اے اوہ 600 روپے کلو، جیہڑی دو نمبر اے اوہ 500 نوں اے۔ اچھا، تے ایہہ کیہڑی اے؟ ایہہ والے، ایہہ باقی ساری سیل ای پئی ہوئی۔ ایہناں سیل دا وی مختلف، اچھا، ریٹ اے نا۔ تے ایہہ والی؟ سعودی عرب دی اے۔ سعودی عرب دی، ایہدا کی ریٹ اے؟ 1000 روپے کلو۔ دیکھو نا، ایہدا ریٹ ایتھے آ کے پتہ لگیا کہ تھوڑا ودھیا ہویا ریٹ، اگے نالوں بہت فرق اے، بہت زیادہ فرق اے جیہڑا نا۔ تھوڑیاں جیہیاں چھانٹاں وی پئیاں نیں، چھانٹاں دا وی ریٹ پتہ کراں گے کہ چھانٹاں دا کی ریٹ اے۔ لالا، کی ریٹ اے ایس ٹائم جا رہے؟ 450۔ سٹرابیری 450؟ ہاں، 450۔ ایہہ چھانٹ دا کہ ایہہ چنگی دا؟ چنگی اے۔ ویکھ لئیں یار۔ چنگی اے۔ فیر کوئی بندہ آ گیا تاں اوہ کہوے گا میں ہنے تلانا، تے فیر توں بھجنا۔ 450۔ یار، کئی نس وی جاندے نا ایہہ۔ چلو فیر ٹھیک اے، فیر میاں ہوئے گا۔ میں کہیا سر جی، کنے دی دھڑی لائی جے؟ 2000 دی دھڑی، 400 دا کلو۔ 400 دا کلو۔ ایہہ میڈیم سائز اے نا، سائز میڈیم اے نا۔ تے 2000 دی دھڑی، یعنی 400 نوں کلو جیہڑا اے نا۔ باقی چلو، ہر بندہ چنگا نہیں کھا سکدا تے ماڑا تاں کھا سکدا اے نا۔ تسی چنگے دی امید رکھدے رکھدے ماڑے توں وی جاؤ۔ نہیں۔ ایرانی کی ریٹ اے؟ ایہہ 350 روپے کلو۔ ایہہ 350 روپے۔ بابا، انگور کی ریٹ ویچ رہیا؟ بزرگو، کی ریٹ ویچ رہے انگور؟ 600 نوں۔ ایہہ اجے سستا اے، انگور سستا ای اے، ٹھیک اے نا؟ اچھا، اگے تہانوں، اور سر کی حال ٹھیک اے؟ سر جی، حالات بہت خراب ہوئے پئے نیں۔ جس طرح رمضان آیا وے، چیزاں بہت اپ ہو گئیاں نیں۔ امرود 400، 500 روپے دھڑی وکدی سی، اوہی امرود 1600 دی، 1400 دی، 1500 دی دھڑی ہو گئی۔ اچھا، کل یقین جانے میں اک جگہ تے گیا، امرود تے بنان گیا، 900 دی پیٹی، کیسی گل؟ 9000 دی، سوری، 9000 دی۔ ایہہ سر 5-5000 دی پیٹی ہوئی۔ ویکھو جی، 5-5000 دی ایہہ پیٹی آئی پئی۔ 15 کلو امرود اے۔ تے اوہدے وچوں فیر وی 2 کلو نکل جائے گا۔ بھائی، امرود نکلیا پیا، تہاڈا بھیجنا نہیں ہیگا۔ ویکھو جی، ایس ٹائم 1600 دی جیہڑا نا دھڑی اے، ٹھیک اے نا، ایہدے بڑی جیہڑا نا ہلچل اے، واقعی ایہہ، کیونکہ ایہدے گاہک اے، فروٹ منڈی والی سائیڈ تے گاہک اے، لیکن ایہدے جیہڑا نا مہنگا اے کم، ایہدے مہنگا اے زیادہ۔ اور لالا جی، لالا جی کی حال اے؟ لالا، کیا کوئی حالات بدلے نیں؟ بدل گئے نیں۔ اچھا۔ کل سٹرابیری وکی 900، 850۔ جی، جی۔ اج چلدی پئی 6، 5.5، 6۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ یعنی کہ اگے نالوں حالات ٹھیک ہو رہے۔ یعنی کہ کچھ مسلماناں دی سنی گئی۔ سنی گئی اے۔ چلو، ایہہ وی انشاءاللہ کوئی ہور فرق پئے گا، ریٹ ایتھے چلے گا ہن تقریباً 5۔ کیونکہ ہن آہستہ آہستہ سودے وی تاں ویکھو نا، کل مالٹا بہت مہنگا سی، اج مالٹا فیر بیک ہو گیا۔ ویکھو جی، ایہہ سودا، ایہہ منڈی اے، منڈی دا کوئی پتہ نہیں اے کہ منڈی کسے ٹائم وی منڈی اپنا رنگ وکھا سکدی۔ ایہہ نہیں، میں کہیا ساریاں نوں کھلار کے کھلو گئے جے۔ ہن اوہ اگوں اک اگے آ گیا۔ تسی ویکھ لو کہ ایس تے تسی ویکھ لو، 5 5، 6 6، 7 7 دھڑی ایہہ ماری جانا یار۔ اوہ ٹوکرے والی کی ریٹ اے؟ 5 کلو 550۔ 550 دی۔ تے ایہہ والی؟ ایہہ 300 دی۔ ماڑی توں ماڑی جیہڑی نا دھڑی، اوہ 350، 300 دی اے۔ تے جیہڑی چنگی دھڑی اے نا، 500، 600، 500، 600، اینے دی دھڑی آ ویکھو، ٹھیک اے نا؟ 650، 700، 650، 700، ایہہ ریٹ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا سٹرابیری دا جیہڑا نا روٹین دے مطابق جیہڑا پچھے والا ریٹ سی نا، جیہڑا پہلے روزیاں توں پہلے وکدا سی، اوہی ریٹ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ویچ رہے نیں۔ سر، اچھی گل اے، چلو ماڑا بندہ کھا سکے، ہر بندہ روزہ چھڈ سکے۔ گل تاں اصل ایہہ اے نا، کسے دا دل ایہہ کردا اے کہ میں مہنگی چیز، بھاویں کوئی جڈا وی امیر ہو، کسے دا دل کردا میں مہنگی چیز کھاواں۔ تے اج بڑی اچھی گل اے کہ جیہڑا نا ریٹ پہلے والے آ گئے ریٹ۔ اسلم ولاگ تے۔ اسلم ولاگ۔ ہاں، ایہہ بڑی خوشی دی گل اے۔ 550 روپے لگ جائے۔ کیا بات۔ کی 300 دی ڈسکاؤنٹ؟ اوہ جیویں اوہ کہندے نیں، باٹا والی دکاناں دے وچ 25% ڈسکاؤنٹ اے، 50% ڈسکاؤنٹ اے۔ ایہہ وپاری بڑا گھاٹا کھا گیا، بڑی بڑیاں تقریباً 6، 6.5، 5۔ لوک ویکھ لے کنے کھڑے نیں، تیری گل سنن نوں کھڑے نیں صرف، ٹھیک اے نا؟ جیہڑی توں اوہناں نوں گل سنائی اے، لیکن مطمئن فیر وی نہیں ہویا۔ کوئی گل نہیں، مطمئن ہن کی کر سکدے آں، ہن دسیا اوہناں تے لے جان گے۔ آہ شرک پور دا جی، آہ شرک پور۔ ایہہ شرک پور لیاندا اے۔ گھیریا کھلوتے تاں ہی، نہیں تے چلے جانا سی۔ ٹھیک۔ علی بھائی پھر آئے نا۔ بہت اچھی گل اے جی۔ دیکھو، کئی لوک، جیہڑا نا اگے نالوں جیہڑا نا بہتر ریٹ آئے نا، اج دی نسبت جیہڑا نا بہتر ریٹ آئے نا۔ کل بہت تیز سن، لیکن کل ساریاں چیزاں دے جیہڑے نا بہت ریٹ ہیگے سن۔ ہاں، چھوٹے وزن والا۔ جیہڑا گھٹ وزن والا ہووے، صاف ہووے۔ توں تاں بڑا برانڈ بندہ اے نا۔ اچھا، صحیح گل کریں، کی ریٹ توں لاندا پیا؟ 500 روپے۔ 550 نوں ہے نا۔ نہیں، 500 روپے نال۔ نہیں، اوہنے جیہڑی گل کیتی نا، اوہدی گل توں اوہنوں نہ غلط کر، نہ آپ غلط ہو، ٹھیک اے نا؟ اسیں اپنا پوئندا لینا، اوہنے اپنا پوئندا۔ تیری گل ٹھیک اے۔ نہیں، نہیں، نہیں۔ ایہدے تے میں نالے گل کوئی نہیں، 500 نال تولنی دے کے تول دے۔ بھائی، نہیں، ساڈے بارے نہیں کہندا۔ اسیں 800 توں 550 تینوں کہیا، غلط پیسے نہیں کہیا۔ ایہہ تے اک بندے نوں جھوٹا کرن والی گل اے۔ ایہہ تے اک بندے نوں جھوٹا کرن والی گل اے، ایہہ گل خیر نہیں ہو سکدی۔ جو اوہنے ریٹ کہیا نا، اوہنے صحیح ریٹ کہیا۔ ایہہ تاں اک تسی نا اگلے دے منہ تے تھپڑ مارن والی گل کرنی اے، ایہہ بہت غلط گل اے۔ ٹافی انگور آئی اے نویں، نواں ٹافی انگور آیا جی۔ تے ریٹ وی دس نا، گل تاں۔ 600 روپے کلو، کوئی 800 دی ویچنا، 600 روپے کلو۔ ایہہ ہول سیل ریٹ 600 روپے کلو۔ اچھا، کئی کئی تاں لوک بڑے سودا مہنگا دے رہے تے کئی کئی وارے دا وی دے رہے۔ ہاں۔ ایہہ وی گل اے۔ پر جیہو جیہا سودا پائے اوہو جیہے پیسے۔ تینوں دسیا نا، کئی کئی تاں بھئی کہندے نیں ایتھے کپڑے لاہ کے رکھی جا۔ تے کئی کئی کہندے نیں چلو۔ میجورٹی کپڑے لہوا رہی اے۔ ایہہ حالات ایس ٹائم جیہڑا نا جا رہی اے۔ باقی انشاءاللہ ساڈی کوشش ایہہ ہوئی سی کہ اسیں مختلف چیزاں دی جیہڑا نا کریے کہ مختلف چیزاں دا تہانوں پتہ ہووے، ہر چیز کوشش کریدا اے کہ ایتھے روٹا، کی کی ریٹ وکدیاں پئیاں چیزاں، ٹھیک اے نا؟ اسیں 1000 دا ویچیا، توں اپنی گل کر گیا، دینے دو رہ گئے، دوجی کھول لے۔ پئی اے۔ جو دینے پھڑا میرا ویر، پائیے کم۔ کی اج بازار تھوڑا جیہا ڈگیا اے یا صحیح؟ اج لما پے گیا۔ اج فیر لما پے گیا۔ پے گیا صبح صبح منڈی۔ ہاں، دھند نے فیر جیہڑا نا تھوڑا جیہا دھند نے، اج جیہڑی دھند پئی اے نا، دھند نے تھوڑا جیہا ہلایا اے۔ اج دھند نے جیہڑا نا ہلایا اے گاہک نوں اور وپاری نوں وی، کیونکہ جدوں دھند پئی نا تھوڑی جیہی تے اوہنے فیر جیہڑا نا تھوڑا جیہا کم خراب کیتا اے۔ تے فیر تاں جا سدھا پدھرا کم اج ہویا، نہیں تاں اج گرمی ہوندی نا تے بہت زیادہ ریٹ ہو جانا سی، بہت زیادہ ریٹ ہو جانا سی۔ باقی اگے انشاءاللہ کوشش کرنے آں، پچھنے آں۔ بھائی صاحب، 36 دانہ اے؟ کنے دا 36 دانہ سر؟ 36 دانہ صرف 1200 روپے دا۔ 48 دانہ؟ 48 دانہ کنے دا اے؟ 60 دانہ؟ 900 روپیہ۔ اج کل نالوں ریٹ تھلے آئے نیں یا اتے گئے؟ کیونکہ کل تاں بڑے تیز سی۔ کل تاں توبہ یا اللہ، ہتھ نہیں لایا جاندا۔ جمعرات سی، اج جمعہ نیک دن اے۔ 25 دانے 2500 دے کل۔ 25 دانے 2500 روپے۔ نہ، 50 دانے 25، سوری، 50 دانے 2500 دے۔ 50 روپے دا دانا پیندا سی۔ لیکن اج اوہدی نسبت جیہڑا نا کم، جیہڑا ایہدے تاں اجے ٹھیک اے نا۔